سیدہ آمینہ بے کے فرمان لگی نہیں علیمہ بڑے چاپن میرا محمد پالے آئی یہ علیمہ دس کی لینا آئی اما علیمہ نے ہاتھ جوڑ لے فرمان لگی آمینہ میں بکریاں بھی نہیں لینی آؤں نہیں تو پھیتا ہائے بھی نہ دے علیمہ کہنے لگی آمینہ میں پیسے بھی نہیں لینے سیدہ آمینہ فرمان لگی نہیں علیمہ میں دس کی لینا ہی سیدہ علیمہ نے ہاتھ جوڑ لے کہنے لگی آمینہ میرا محمد بغیر گزارا کوئی نہیں نیجے کچھ دینا ہی تے میں نو اپنا محمد ہی دے میں نے پیغام ملیا کہ میلاد بھی سنانا ہے آخر حضرت دیا قلبی والا واقعہ بھی سنانا ہے میں سارا کوئی سنا کے جاؤں گا النبی الامی امی لفظ دا عمومی طور تے لوگاں نے ترجمہ کیتا کہ ان پڑھ معاذ اللہ وہ جڑے ان پڑھ سن انہاں دا ترجمہ بھی ان پڑھ کیتا یاد رکھو نبی پڑھن نہیں ہوندے نبی پڑھاون آندے نے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اور قرآن پڑھ کے بے هُوَ الَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا اللہ نے امیاں وچ رسول بھیجا جاہلاں وچ اپنا رسول بھیجا امی ہونا لوگاں دے واسطے عیب تے محمد عربی دے واسطے صفت میرے نبی نے کسے مرد کسے استاد دے سامنے زانوے تلمز طے کر کے الف با تا سا نہیں پڑھیا پر اس میں بحث چنی الجنا میں تنو او ترجمہ سنانا ہے جڑا حضرت مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ نے لفظ امید فرمایا پڑھا جاکو سبحان اللہ اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل حضرت مفتی احمد یار خنائمی گجراتی فرما دینے امی چو نکلے آل امدہ مانی ماؤں فرما دینے النبی الامی فرما دینے جی میں مکہ المکرمانو ام القرآن کیا جاندہ ہے جی میں سورہ فاتحہ ام الکتاب کیا جاندہ ہے فرما دینے امدہ مانی ماؤں النبی الامی دا ترجمہ بنا دے اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیالہ سارے نبی ماما والے نے جدو کملی والے دی باری آئی فرمایا النبی الامی فرمایا اے ماں والا نبی ہے عرض کی دیالہ سارے نبی ماما والے نے ایک رب دا نبی عیسیٰ علیہ السلام ہے انہاں دا باپ کوئی نہیں ماں انہاں دی بھی ہے عرض کی دیالہ سارے نبی ماما والے نے اللہ فرمایا سارے نبی ماما والے نے پر جی میں نبیاں بچ محمد ورگا نبی کوئی نہیں انج ماما بچ آمینہ ورگی ماں کوئی بولے جنہوں اپنی امی نال پیار ہے نہیں بولے تو سی اچھا بولو سبحان اللہ نال دے بیلی دا بھی ہاتھ چکو میں نے پتہ لگے نبی پاک دے جون دے جاگ دے نوکرہ جو بیٹھا ماں کنوں نہیں پیاری سارے نو پیاری جنت ماں دے قدمہ تھلے پرچی لکھ کے بیج دو خطیب صاحب نعت خان صاحب ماں دی شان سناؤ کیوں ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہ دیئے میں تینوں میلاد دی محفل اس ماں دی شان سناما جدہ نام لے لئے محمد عربی دے کلیجے ٹھنڈ پہ جا دیئے فرمایا النبی الامی ماں والا نبی میں تسی اپنے نام نال اپنے باپ دا نام لکھ کے فخر کرنے ہاں پر اس ماں دیاں کی شانہ نے جدے بارے رب قرآن چا تعارف نبی دا کراوے تے فرمائے النبی الامی اے ماں والا نبی ہے اے ماں والا نبی ہے میں نے جب پڑھیا کرنا تیبہ جائچھا کوئی نہیں تیبہ جائچھا کوئی نہیں میرے آقا کی ماں ورگی سارے جگ بچ ماں کوئی نہیں میرے آقا کی ماں ورگی سارے جگہ بچ ماں کوئی نہیں نو جب
زبانوں سمادیہ کی شانہ سناوا جنہوں محمد عربی دی ماں بنند شرف حاصل ساڈا پتر 3 سال قرآن حفظ کرے اسی کہنے ہیں ساڈے پتر قرآن حافظ بن گیا ہے سانو رب نور دے تاج پاوے گا جدا پتر 3 سال قرآن حفظ کرے او دے سر تے رب نور دے تاج پاوے گا اس ماں تے باپ نو رب کیڑیاں شانہ عطا کرے گا جنہ دے پتر دے سینے تے 23 سال قرآن نازل ہوندا رہیا جدا پتر حافظ قرآن بھی ہے صاحب قرآن بھی ہے میری ملت دے نوجوانوں قبر و حشر دے اندر بڑے سوالات ہونگے اساں جب تک یہ نہیں کہنا محمد غلامہ انی دیر تک جنت نہیں جا سکا گے پر جدو معاشر دا میدان آوے گا سیدہ آمینہ حوران دے جھرمٹے چھے ہونگیاں اللہ نے پوچھنا کون ہے سیدہ آمینہ پکار کے کہنگیاں بے معاشر دیا مالکہ سارے جدے غلام نے میں دی ماں سارے جدے غلام نے میں اس محمد دی ماں ہاں تے جیڑا آکھے غلام ہاں او تے جاوے جنت تے جڑی آکھے ماں ہاں اس ماں نو رب قیامت نو کیڑیاں شانہ دے بے گا ایک دن میرے نبی نے نا پچھنے لگوائے اے جنہوں حجامہ کہن دیو نا خون مبارک نکلیا یہ سنت ہے میرے نبی دے وہ جڑا خون نکلے صحابہ نے ایک برتن سے جمع کر لے حضور ایک صحابی کھڑے حضرت مالک بن سینان حضرت ابو سعید خدری دے والد نبی کریم نے بلا کے فرمایا اے میرا خون لے جا تے کسے ایسی جگہ رکھ کے آ جتھے کسے دی نظر نہ پاوے صحابی تلی ترہ کے خون رسول لے جا رہے پل شریف والے 15 صدیاں دے بعد آج سانو سید زیادہ نظری آوے تے سیو دے قدم چوم پتہ کیوں اے دے وچ خون رسول اور 15 صدیاں بعد جدیا رگن چا خون رسول ہے انہوں چومنے ہیں اس صحابی دی کی عظمت شان سنا وہ جڑے تلیاں تے مصطفیٰ دا خون رکھ کے لے جا دید کر رہے تھوڑی دور گئے تے خیال آیا میں تے رکھن آیا سا کتھے رکھن اس طرح کر کے دائیں بائیں دیکھیا تے خیال آیا اے دی پاک جگہ کوئی ہے جتھے اپنے نبی دا خون رکھا سوچی پہ گئے کتھے رکھا کتھے رکھا کتھے رکھا اتھے میرا دل کردہ میں تنو غزالی زمان دے محبت برا نکتہ سنا مانا حضرت غزالی زمان رحمت اللہ علیہ فرما دے کہ جدو حضرت اسرائیل میرے تے تیرے نبی دی روح پاک نو نکال کے لے گے نا تے اللہ دی بارگاہ چ جا کے روح محمد پیش کی تھی تے عرض کی تھی یا اللہ تیرے محبوب دی روح پاک انہوں کتھے رکھا عرض کی تھی یا اللہ روحاں رکھن دے دو ہی مقام نے ایک علیین اور ایک سجین سجین دے اندر پلید روحاں تے علیین دے اندر پاک روحاں اسرائیل نے عرض کی تھی یا اللہ سجین اچ تے محمد دے بے ادباں تے گستاخاں دیا روحاں نے علیین اچ محمد دے نوکراں دیا روحاں نے اے روح محمد انہوں کتھے رکھاں اللہ فرما اسرائیل میں کائنات دے اندر ایڈی پاک جگہ بنائی نہیں جتھے محمد دی روح رکھی جائے تے عرض کی تھی یا اللہ پھر کتھے رکھاں اللہ فرما جتھوں لے کے آیا ہیں اوتھے ہی رکھا او بس وجود مصطفیٰ ہے جتھے روح محمد رہ سکتی ہے آج جب حضرت صحابی رسول مالک بن سینان نو خیال آیا ایک خون مصطفیٰ کتھے رکھا دائیں بائیں دیکھا کو سمجھ نہ آوے اے انج کر کے گردن جھکائی دیکھا عشق دیا مفتیہ کو فتوائی دے اب میرے ماہی دا خون کتھے رکھا ہن عشق دے مفتی جڑا فتح گئے تھوڑی دیر دادا جان دی تڑی نل کھیل کے فرمایا دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں دادا یو بے جی دی کل کائناتی کملی والا فرمان لگے سنیا کدے منگ کے بیت تے سہی تو جہاں تیری ظلف دے کنڈا تمہار دیواں عرض کی تھی دادا جی میری امی بڑی اداس نے اجازت ہو بے امی نال نان کیوں ہو اسے بیلے دادا جان نے قافلے دا انتظام کیتا سیدہ آمینہ جب اپنے پیکے جا رہی ہوں میرے نبی جب پہلی بار اپنے نان کے جا رہے حضرت عبداللہ اپنے باپ دی قبر دے جا رہے نوجوانوں قافلہ مکے جو تیار ہویا نبی کریم دے دادا جان نے اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن حبشہ نے عورت میرے نبی دی خدمت دے واسطے نال بیجی نبی کریم اپنی امید نال 55 مدینے آ گئے 1.5 مہینہ میرے نبی نے اپنے نان کے گزارے اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی اپنی ماں دے نال دیاڑے گزارے
سیدہ آمنہ نو تسلی ہو گئی 1.5 مہینے دے بعد قافلہ مدینہ تو مکے والے جا رہے آؤ نوجوانوں میرے آقا اپنی ماں دی سواری تے بے کے نال جا رہے اچانک ایک مقام تے پہاڑی آ گئی سیدہ آمنہ نو پہاڑی دی چوٹی تے آ کے بڑا شدت دا بخار ہو گیا بخار دی شدت نال سیدہ آمنہ نو غشید دورے آ رہے میرے آقا دی گودی چماؤں دا سارے ماں بے ہوش ہے میرے نبی دی اتھرو ماں دے چہرے تے بڑک دینے نبی کریم رو کے فرما رہے اماں جی اگاں کھولو تو آڈا محمد پہ روندہ آجے میرے آقا رو کے کدے ماں دا متھا چم دینے رو کے کہندنے اماں اگاں کھول تیرا محمد پہ روندہ آئی آؤ سماؤ دیئے فرشتیاں دیئے چیخ نکل گئی آؤ حوراں بھی رونے لگے پہی آؤ لوگوں یہ در میرے نبی دی ماں دیا آخری بیلا آ گیا میرے آقا رو رہے سیدہ آمنہ نے اگاں کھولی آؤ کملی والے نہ پھڑ کے سینے دے نال لا لے آؤ کدے متھا چم دیا آنے کدے رخسار چم دیا آنے کدے محمد لب چم دیا آنے نوجوانوں جڑ بلے آخری ہچکی آئی سیدہ آمنہ کملی والا ام ایمن دی گودی چ رکھے آؤ فرما دیا نہیں ام ایمن میں ٹر چلی ہوں ایدہ باپ کوئی نہیں آج دی ماں ہی ٹر چلی آؤ نہیں جنہ دیا ماں 55 چھڑ جان دیا آنے اولادہ نکرہ جی بے کے رون دیا آنے او دھیاں دیوارہ نہ لگ جان دیا آنے سیدہ آمنہ فرمان لگیا ام ایمن میں ٹر چلی آؤ جڑ میرا محمد نکرہ جو بے کے رویا میری قبر جو روح تڑپ جائے گی میں امن پھر کے سونا سینے نال لایا اولادہ والے ہوں کدرے ماں دیا آخری بے لایا جائے ماما جاندی واری کدے نہیں اکھیا میرے بڑے پتر دا خیال رکھے آجے میرے وچکار لے دا خیال رکھے آجے ماما جاندیاں کھدیاں میرے نکے دا خیال رکھے آجے سیدہ آمنہ جاندی واری فرما دیا نے نیو میں امن میرے محمد دا خیال رکھی آسمان دے فرشتیاں دیاں چیخ نکل گئیاں میں امن کملی والا سینے لا لیا سیدہ آمنہ فرما دیا نے عربی دے شیر پڑھ دیا نے شیران دے اندر فرما دیا نے جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے سارے نے فنا ہو جانے نویاں نے پرانے ہو جانے پر میں آمنہ مر کے بھی زندہ ہی رہنا ہے میں امن کہن لگی آمنہ تو کی میں زندہ رہے گی کملی والا پھڑ کے سینے دے نالا لے آؤ فرما دیا محمد نو جنم دے کے چلی آؤ جدوں تک دا ملاد ہندہ رہے گا میں آمنہ مر کے بھی جوندی ہی رواگی نوجوانوں کملی والے دیمان سونے نو سینے دے لٹایا آخری ہچکی آئی میرے نبی دیمان دی روح پرماد کر گئی وہ لوگ مرنا سارے آنے میں دعا کریا کرو کسے دیمان مرے کسے دیمان مرے نہیں تے عید گزر گئی ہے تجھی آنا والی ہے عید والے دی میں دیکھے آج ساری دنیا نوے کپڑے پاکے عیدیاں خوشیاں منا دی ہوئے گی پر جنہ دیاں ماما ٹھر گئیوں نے انہا عیدی نماز پڑھ کے گھر نہیں جانا انہا قبرستان جانا ہے ساری دنیا نے عید منا دی آئیوں نے کسے نے ماں بھی قبر دے بیٹھ کے رون دی آئیوں نے کسے نے باپ دی قبر دے بیٹھ کے رون دی آئیوں نے او جے ماں پیاں دی قدر پوچھنیاں عید والے دن قبرستان جا کے انہاں نو پوچھی جڑے قبراں تے روندے ہوندے نے انہاں نو پوچھی ماں کی ہوندی ہے انہاں نو پوچھ باپ کی ہوندا ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں ماں مرتے ہیں ماں پہ مکے دے پیر مرنے بیڑا بیلا اے پاؤں مرے کہ محمد بخشاؤ کہ مک جاؤں دعا جے میں لاؤ اے باپ مرے سر ننگا
کنڈ خالی ماوا باجے ماوا باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے کعبے جروندے آ گئے کعبے والے بے کے فرما دینے کعبے والے آؤ دکھ ماما نو سنائی دینے دکھ پیوان نو سنائی دینے میرا ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں انما اشکو پسی و حزنی للہ فرمایا کعبے والے آؤ نہ تینوں دکھڑے سنانے آیا سارا دن میرے آقا کعبے والے بیٹھ روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی چاچے نے فرمایا رونی کیوں ہے کہنے لگی کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھا کیوں روندے کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولے آؤ چاچے ابو جہل دے سرج کمان ماری او دا سر پان کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے لا لے آ فرمان لگے بھتیجے آ چپ کری جا میں تیرا بدلہ لے آیا ربی لکھدا نبی نے چاچے دے بعد چھڑا دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ ہوندہ ہوں لوگی یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ ہوندی انج نکران جو بیک نہ روندہ پر آج میری ماں بھی کوئی نہیں تے ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی دل والے ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شان مصطفیٰ میرے نبی کو پوچھے ماں دی عظمت کی ایک دن نا امام بہکی فرماتے ہیں میرے نبی عشاء دی نماز پڑھ رہے عشاء دی نماز پڑھ کے جد رخ انور صحابہ والکیتا نا تے صحابہ ویکھے نبی پاک دی اکھا چے چھم چھم اتھرو اور جنہ وضو دے پانی دا قطرہ یار دا کدے زمین تے نہیں ڈگن دیتا اتھرو کون ویکھے عرض کہتی سونے کیوں پہ روندے ہو میرے نبی نے فرمایا صحابہ میں نے کوئی کام نہیں کوئی تکلیف نہیں عرض کہتی سونا پھر روندے کیوں فرمایا میں نے میری امی دی یاد پہ آگی ماں یاد آ رہی فرمایا صحابہ میں محمد تو پوچھو اج میرا دل کی کر دے عرض کی تھی سونا کی ارادہ کی دل میرے کریم نے فرمایا میرا دل کر دا میں تھے عشاء دی نماز پڑھ دا ہوں وہ کمرے چ میری ماں آمینہ بیٹھی ہو تے اچانک میری امی دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میرا دل کر دا میری ماں دی آواز آوے میں اپنے رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں آج تے ماں بلاوے پتر بول دے ہی نہیں نا جب بول پاؤں تے اتنا برا بول دینے کہ ماں بیچاری چپ کر جاتی پر ماں تے باپ دی بولی دی قدر پوچھنی تے میرے نبی خود پوچھ میرے کل نہ ایک دل بڑے رہے جب بابا جی بیٹھے میں پوچھا بابا جی زندگی کیمیں دی گزری کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی اور شکر ہے پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹر گیا تے رب نے بڑے کرم کر دیتے نے اللہ نے کوٹھیاں بھی دیتیاں کاراں بھی دیتیاں بڑا فضل ہو گئے تے غربت بھول گئی میں کہا بابا جی کو دل دی حسرت ہو گئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے ساری پوریاں کر دیتی ہیں میں دیکھا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے بابا جی آنسو صاف کر کے کہنے لگے آسی صاحب اور تے کوئی غرض نہیں پر کدے کدے کوٹھی وے کے دل کر دے کدے اندر ماں ہوئے نا کوٹھی چ جانا سارے نظری ہوندے نے ایک ماں نظر نہیں ہوندا دل کر دے کدے ماں ہو میرے سیالکوٹ دے شہر دے اندر ایک تاریخ ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ
آپ اپنی تقریراں فرماندے سن جدوں میں جلسیاں تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے، میرے نام دے نال لوگ القابات لکھ دے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ فرماندے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات میں جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی، انجمن اسیران ذوالف رسول سے جلسے چون والے ہو، رات تقریباً 1 بج گیا، 1:30 2 بجے گھر جاؤ گے نا تے بیکھو ماں جاگ دی ہو گئی، سارے سوتے ماں جاگ دی ہوں گی، پتر گھر نامان تے ماما نو نیند کدو ہوں دی۔ حضرت مولانا یوسف سیالکوٹی فرما دے میرے پتر سوتے ہوں تے ماں وڈیری جاگ دی ہوں دی، میں جا کے جے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آن دی ہے جوس با آگیا نہیں سمجھے، بار لوگ حضرت صاحب کہندے علامہ صاحب کہندے حضور کہندے، پر او جڑی گھر چ ان پڑھ تے پینڈو تے سادی جی ماں ہے نا ان تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا، ان یوسفہ کہنا بھی نہیں ہوندا، پر پیار نال کہندی ہے جوس با آگے فرما دے سن خبرے کڑے پیار نہ جوس با کہندی کلیجے ٹھنڈ پا دے دی، تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں ہون گے، پر او جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے، اے ماں ٹر گئی نا رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی میری امی واگو منو بلا، کوئی انج پیار کرے جی میں میرے ابو کر دے سکا، پر انہا ورگا کوئی ہوئے تے کرے نا، انہا ورگا کوئی ہوندہ ہی نہیں، اے آپ ہی اپنے ورگے نے بس۔ میری ملت دے نوجوانوں، نبی کریم علیہ السلام نے ساری زندگی پھر اپنی ماں دے بغیر گزاری، کوئی ماں اپنے پتر نال پیار کر دیئے تو میرے نبی نو اپنی ماں یاد آ جاندی ہے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے تائیوں تے فرمایا الجنت تحت اقدام الامہات، فرمایا جنت ماما دے قدمہ تھلے دے، وہ جدو کل 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوندہ ہے تو ماں ساڑی کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے، ساری جنت ماں دے قدمہ تھلے لیا کے میرے رسول میں رکھ دیتی، سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے ابو دے ہاتھ چوم، امی پر رسول تے بے کے دعویٰ کرنا جا زمانے چو سے دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا، سویرے اٹھ کے ماما دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو، زمانے چو کنڈ کوئی نہ لگا سکے گا۔ گرامی قدر حضرات، آئیے میں ملا شریف تا آخری پہلو حضرت دائیہ قلبی والا واقع سناوا تو میں اجازت چاہوں۔ نبی کریم علیہ السلام ایک دن مدینہ طیبہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا جدا نام دائیہ قلبی، اتنا حسین ہے کہ علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں چہرے تے نقاب رکھ دا سی کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلی فرماتے ہیں اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لے گئے، او کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔ رات رو نبی کریم نے سجدے جو دے واسطے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق الاسلام تحیت قلبی، عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تے دوزخ چ ساڑن نہیں بنائے، انہوں میری غلامی دے دے میں انہوں جنت دوارث بنا دے۔ محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں، کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں، الہی رحم کر دے امت پہ میری وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ ہون محفل ختم ہوئے گی نا تو دعا دا ویلا ہونے تے کسی نے کہنا حضرت صاحب میری امی لی دعا کرو، کسی کہنا میرے ابو لی دعا کرو، کسی کہنا میری اولاد لی دعا کرو، میرے کاروبار میری صحت لی دعا کرو، میرے مرحومین واسطے دعا کرو۔ یہ مطلب اسی عبادت کر کے اپنے تے اپنے لی دعا کر رہے ہیں، پر ساری رات ایک سجدے چو گزار کے صبح دعا دا ویلا ہوندہ نا تو میرے نبی ہاتھ چکے کہنے نے رب حبلی امتی، اپنے لئے نہیں اپنے گھر والے نہیں لئے تیرے میرے لئے دعا کرتے، وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ رات نو دعا کی تھی تو وہ داہیہ قلبی روندہ ہی میرے نبی دے قدمہ چاہ گیا، کہنے لگا میں 700 افراد دے قبیلے دا سردار ہوں، پھلان دے باغاں دا مالک، بہت بڑا چودری ہے،
مینوں پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجا. میرے نبی نے اپنی ختمی رسالت تے اللہ دی وحدانیت دا پیغام سنایا. داہیہ قلبی نے عرض کیتی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ ہی بڑے کیتے نے تواڈے رب نے مینوں معاف ہی نہیں کرنا. میرے کریم نے فرما تو میرا کلمہ پڑھ, میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہندا. انہیں کلمہ پڑھیا تے پھر رو رہے. فرما کیوں رونا؟ عرض کیتی ہے حبیب کردگار صلی اللہ علیہ وسلم تواڈا رب سارے گناہ معاف کرے گا پر ایک گناہ میں ایسا کیتا تواڈے رب نے مینوں معاف نہیں کرنا. میرے کریم نے فرمایا وہ بھی سناؤ. عرض کیتی ہے حبیب داور صلی اللہ علیہ وسلم میں جڑے قبیلے دا سرداراں اسی پتر پالنے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دے تے اے سید عالم اپنے قبیلے دی 70 بچیاں زندہ دفن کر بیٹھے. میرے نبی زارو کے تار رو پہ. اج بھی معاشرے کئی ظالم ایسے لوگ نے کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں یکے بعد دیگرے ہونا تے کہندے نے بڑا افسوس ہوا ہے تہاڈے گھر پھر بیٹی پیدا ہوگی. او بیٹی دے آمد تے افسوس کرنے والے تو تے اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا آئے. قرآن مجید وچ اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں. رب نے قرآن وچ پتراں دا ذکر بعد وچ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا. فرمایا واذا الموءودۃ سئلت بأی ذنب قتلت. اللہ فرماتا قیامت میں قتل ہونے والیاں بچیاں اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی تے باپ کول کوئی جواب نہیں ہوئے گا. داہیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں زندہ دفن کر کے آیا. میرے نبی زاروں کے تار ہوئے. اللہ فرمایا سونیا انہوں کہہ دیو پچھلے گناہوں دی معافی ہے پر آئندہ نہ کری. معافی مل گئی. داہیہ پھر رو رہے. فرمایا کیوں رونا؟ عرض کی تھی سونیا ایک گناہ اج بھی یاد ہے تیرے رب نے وہ نہیں معاف کرنا. فرمایا وہ بھی سنا. عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسی دور دراز ملک کئی سال دی تجارت لے جا رہا تے بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ دفن کرا دے. یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں واپس آیا تے آ کے دروازہ کھڑکایا. ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ دھیاں والے بیٹھے ہوئے نہ دھیاں نو پیوان تے بڑے مان ہوندے. عید والے دن تو سب دیکھیا ہوئے گا کہ بچی چھوٹی ہوئے یا جوان ہوئے. عید دن آ جاواں تے ویراں کولو کپڑے نہیں مانگ دیاں ابو کولو مانگ دیاں. کہ دھیاں نو پتہ ہوندا ہے ویر انکار کر بھی لیواں تے باپ تے دھیاں نو نہ نہیں نہ کردے. دھیاں دا مان باپ ہوئے. اج بھی کوئی بھائی اپنی بہن نو جھڑک مار دے نا تے وڈیرا یا باپ تڑپ کے کہندا جھڑکا نہ مارو تہاڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو جو جوندا ہے. اس ویلے دیاں دل چ کہندیاں ربا میرا پیو جوندا ہی رہے. دعا کریا کرو کسے دے باپ دا سایہ سر تو نہ جائے انشاءاللہ کوئی یتیم نہ ہوے. او بچے نو اپنے باپ تے خورے کنا کو مان سے جنے باپ اجے ویکھیا بھی نہیں. جدوں دایا قلبی پوچھا نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آنے والے میں اپنے ابو دی بیٹی میں اس گھر دے مالک دی بیٹی. عرض کیتی سونے میرے لبا چو نکل گیا جو تو گھر تے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک. عرض کیتی کملی والے میں نے آکھیا بچی نے میریاں لتاں نو جفا مار لے آؤ. تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں باجاں مار دی رہی ہوں. عرض کیتی سونیا بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے. او دی ماں نے ہاتھ جوڑ لے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے. عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے. اتنی پیاری بچی میرے خون نے کھولا ماریا. دل کیتا بیٹی نو سینے نہ لگا لواں. پھر خیال آیا لوگاں نے آکھنا ہے ساڈیاں دفن کردا رہیا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بیوی نو اکیلو تیار کر دفن کرے آواں. کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے. عرض کیتی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مری نا
ایدی ماں مر جائے گی بڑے چاوان پال دی رہی ہاں عرض کی تھی سونیا بی بی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لے کھن دی ہے بابا اتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجاؤں مار دی رہی ہوں عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں کہنے لگی بابا کھلونے لے کے نہیں آیا آجا بازار میں نو کھلونے لے دے آجا جوڑے لے دے آجا نان کے چلنے عرض کی تھی سونیا بچی نو میرے آمد چاہ چڑے نہیں میں بچی نل بول دائی نہیں کملی والے قبرے آئی جڑ بیلے جنگلے آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے آئی او بچی اپنے دو پٹے نہ میرا پسینہ صاف کر دی ہے میں نو پانی پیلان دی ہے نہ لے کر دی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالان دت کے آیا ہیں آجا گھر چلنے میں نو خوف آدھا ہے عرض کی تھی کملی والے میں بچی نل بول دائی نہیں کملی والی آ قبر تیار ہوئی بچی قریب آئی میں نو قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخاں نکل گئی انہیں نکے نکے آتھی جوڑ لے نہ مٹی پاندہ رہے اور روندی رہی کہنے لگی بابا ماری نہ میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں تے بابا ماری نہ میں تے تینوں واجہ مار دی رہی ہوں تے بابا ماری نہ یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی تے بابا مرینا ایک جوڑے جو زندگی گزار دے آگی بابا میں جوڑے لیں مانگ دی بابا مرینا میں کھلونے لیں مانگ دی بابا مرینا ناؤن کے بھی نہیں جاندی عرض کی تھی سونیا ترسن آیا مٹی پاندہ رہے آؤ او بابا بابا کہندی رہی آج بھی رات نو لیٹنا کرنا چو دیاں بابا بابا دیاں بازائیوں دیاں انہیں عرض کی تھی انہیں نکے نکے آتھی جوڑے کہنے لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ اور جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہے آؤ بچی روندی رہی انہیں آؤ سماؤں بل بیکھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی تھیوں کرنا ہے کدوں تک مردیاں رواگی آؤ کہنے لگی سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہنے لگی وے آنا والے آؤ ذرا جلدی ہی آ جا دیاں عمر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نار ہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسی نے آکے دایا چھپ کر جاؤ کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیوں دی کہیں کر دی ٹر گئی دوسری باری گل سنا یہ میرے نبی فرما میں نے ایک باری پھر سنا تین باری گل سن کے سید عالم نے فرما سنو جڑے دیاں نل پیار نہیں کر دے میرے کریم نے فرما جنہوں رب 3 بیٹیاں دے وے قدی چ فرما 2 بیٹیاں امام ترمذی نے فرما حضور نے فرما جنہوں رب 2 بہناں دے وے فرما میری سنت سمجھ کے بہن تے بیٹی نو پال کے جوان کر کے شادی کرے میرے کریم نے فرمایا قیامت نے جنت وچ میرے اتنا قریب ہوگے کہ جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنیا حضور آئے تے نیک بی بی جنت دی ساتھی بنی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہداری تے جنت دی ٹکٹا بنیاں یہ سارا فضان میرے نبی دے حضرت صاحب نے اوندے میرے کانے چکھے آخر تے شیر سنایو میں نہ رل کے پڑھو گے سارے بھائی چلو نہ بھی پڑھو میں تے پڑھی جانا ہے ہو سکے تے پڑھ لیا جائیں صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا
ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا و صدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ اللہ دی بارگاہ چاہے کہ دو اللہ میری تھوڑی حاضری قبول فرمائے